تے باقی آپاں گھر دے سارے جیہڑے کم ختم کر لین گے۔ ہن میں ویہلی ہو گئی ہاں گی، بس دوپہر دا کھانا ہی بنانا ہے، اوہ میں ہن بعد وچ بناواں گے۔ کافی سارا اپنے بھیناں بھائیاں نوں ویٹ کرا لیا۔ ہن جیہڑے گفٹ ہیگے نا، ایہہ دکھا دینے ہیگے اوپن کر کے۔ تے باقی جیہڑے نا گفٹ بہت پیارے ہیگے تے ایہناں نوں ہن آپاں کھولنے ہیگے، کھول کے تہاڈے نال شیئر کرنے ہیگے۔ پہلا گفٹ تاں ہیگا ایہہ والا، جیہڑا نا سلائی کرن والی مشین ہیگی، ماشاءاللہ۔ ایہہ دیکھو، بہت ہی پیارا گفٹ ہیگا۔ ایہہ وی انگلینڈ توں اک بہت ہی پیاری جیہڑا نا فیملی ہیگی، جنہاں ایہہ گفٹ عائشہ بیٹی واسطے بھیجیا ہیگا۔ اللہ پاک اوہناں دے کاروبار چ برکت پاوے، اللہ پاک اوہناں نوں ڈھیروں خوشیاں دیوے، اللہ پاک اوہناں نوں ہمیشہ ہسدیاں مسکراندیاں رکھے کہ میری بیٹی واسطے اتنا پیارا گفٹ بھیجیا ہیگا۔ اللہ پاک اوہناں دے بچیاں تے ہی رحمت کرے۔ باقی جیہڑا نا دوسرا گفٹ وی تہانوں دکھانے آں گے۔ اپنے شادی دے دن وی ہن بالکل نزدیک آ گئے ہیگے۔ 4 تاریخ نوں، انگریزی دی جیہڑی 4-5 تاریخ ہے نا، اس نوں اپنی شادی ہیگی۔ چن دی 14 ہووے گی تے انگریزی دی جیہڑی ہیگی نا تاریخ، اوہدے 5 تاریخ ہووے گی۔ باقی آہ جیہڑا نا چھت والا پکھا لیاندا سیگا، ایہدے جیہڑے آہ پر ہیگے، ایہہ وی تہانوں کھول کے وکھانے آں۔ ایہہ وی ایسے فیملی دی طرفوں ہیگا، ایہہ دوویں گفٹ اوسے فیملی دی طرفوں ہیگے انگلینڈ توں۔ بہت پیارے پیارے گفٹ اوہناں میری بیٹی واسطے بھیجے نیں۔ اللہ پاک اوہناں نوں ہور زیادہ توں زیادہ دیوے، اوہناں دے کاروبار دے وچ برکت پاوے۔ آہ ایہدے پکھے دے پر ہیگے تے باقی جیہڑا پنکھا ہیگا اوہ وی تہانوں دکھانے ہیگے۔ ایہہ ہے بھئی ایئر کولر وی ہو گیا، چھت آ پنکھا وی ہو گیا۔ ہن باقی بس جیہڑا نا فریج رہندی ہیگی، اوہ اللہ سوہنے نے چاہیا، میری بیٹی دے نصیباں دی ہے تے انشاءاللہ اوہ وی لے لواں گے۔ باقی تقریباً باقی رہ گئے گے شادی دے 13 دن، کیونکہ کل دا دن وی گیا، اج دا دن وی گیا، 14 دی ہیگی تے باقی 12 دن رہ گئے گے شادی دے وچ۔ باقی صرف اور صرف 12 دن رہ گئے گے۔ چھوٹیاں چھوٹیاں چیزاں کافی ساریاں حالے لین والیاں ہیگیاں، شاپنگ کرن والی ہیگی۔ انشاءاللہ جیویں جیویں شاپنگ کردے رہواں گے، تہاڈے نال شیئر ضرور کراں گے۔ تے ایہہ والا آ گیا جی پکھا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیارا ہیگا۔ اللہ پاک میری بیٹی دے نصیباں چ کرے۔ ماں باپ تاں بڑے شوقاں نال تے چاواں نال چیزاں بنا بنا کے دیندا ہے کہ آہ چیز وی اسی اپنی بیٹی واسطے لوی، ساڈی بیٹی ہنڈاوے گی۔ اللہ پاک میری بیٹی دے ہنڈاونا نصیب کرے، اللہ پاک نصیب اچھے کرے۔ تے چیزاں تے جیہڑیاں نا سکھ سکون ہووے نا گھر دے وچ، تے چیزاں تے جیہڑیاں نا ساری زندگی بندیاں ہی رہندیاں تے ماں باپ دیندا ہی رہندا ہے۔ جنی دیر تک ماں جیندی ہووے نا، اونی دیر تک پیکے گھروں چیزاں آندیاں ہی رہندیاں ہیگیاں۔ جدوں میری ماں زندہ ہوندی سی نا، تے ایسے طرح ہر چیز، مینوں کسے چیز دی کمی نہیں ہوندی سی۔ عید وی آنی نا، تاں فیملی دے کپڑے لینے، تاں سب توں پہلے میرے لیندی سی تے بعد وچ باقی میرے بھیناں بھائیاں دے لیندی سی۔ کہندی سی، میری بیٹی ایہہ نہ سوچے کہ میرے نال ویاہ دتا تے میرا گھر چ حصہ نکل گیا ہے۔ باقی جو اللہ سوہنے دی مرضی ہیگی، اللہ پاک ہر دی ماواں نوں تندرستی اور سلامتی دیوے، اللہ پاک ہر دے اتے ماں دا سایہ جیہڑا نا اوہ سلامت رکھے۔ باقی جیہڑا ایہہ ہیگے سی اپنے اج دے گفٹ، تے باقی وی جو جو چیزاں لئیاں، جو جو خرید کیتی، اوہ تہاڈے نال شیئر ضرور کردے رہواں گے۔ حالی اپنی کافی ساری شاپنگ رہندی ہیگی۔ چھوٹے چھوٹے برتن جیہڑے ہیگے، پلاسٹک دا ٹب ہو گیا، پلاسٹک دی بالٹی ہو گئی، جس طرح کوئی پورا سیٹ ہوندا ہیگا، اوہ آپ وی حالی لون والا ہیگا۔ جیہڑی بوتل چاہ والی ہیگی، اوہ وی لون والی ہیگی۔ حالی کافی سارے جیہڑے نا چیزاں رہندیاں، چھوٹی چھوٹی جیہڑیاں لینیاں ہیگیاں۔ حالی جیہڑا نا کپڑے، جتیاں، اوہ سارا کچھ اسی لینا ہیگا۔ انشاءاللہ اللہ سوہنے نے چاہیا تے جیویں جیویں شاپنگ کیتی، ہر شاپنگ تہاڈے نال شیئر ضرور کیتی کراں گے۔ ہن اپنا جیہڑا وی ولاگ آیا، شاپنگ دا ہی آیا کرے گا، کیونکہ ہن شادی دے دن تھوڑے رہ گئے گے تے آپاں شادی دے تک شاپنگ ہی کرنی ہیگی۔ جتنیاں جیہڑی جیہڑی چیزاں شاپنگ کر کے لے آنی ہے، تہاڈے نال شیئر ضرور کیتی کراں گے۔ باقی اللہ سوہنے نے چاہیا تو ضرور۔ باقی اپنے ایہناں نوں اوسے طرح ہی جیہڑا نا پیک کرنے، کر کے رکھنے آں گے۔ ایہدا ادھر ماریا کتھے گیا؟ باقی ماریا تے نور جیہڑیاں نا اوہ گڈیاں نال کھیڈ رہیاں ہیگیاں۔ ایہناں نوں چھٹیاں ہیگیاں تے موج مستیاں کر رہیاں نیں۔ ایہہ آ کہ ہن نور نوں باہر نہیں جانا پیندا ہیگا، ماریا نا ایتھے گھرے کھیڈدی رہندی ہے۔ اگے نور نوں باہر جانا پیندا سی، سہیلیاں نوں بلانا پیندا سی، اوہناں نال کھیڈدی سی۔ نالے چلو کھیڈدیاں وی آ، سکول وی جاندیاں، ٹیوشن وی جاندیاں۔ نور سہیلی وی مل گئی تے چھوٹی جیہی بھین وی مل گئی ہیگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے میرے تمام بھین بھائیاں دے؟ امید کرنی کہ میرے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جاندے رہو، خوش رہو، آباد رہو، ہسدے رہو تے وسدے رہو۔ تے صبح صبح اٹھی ہاں گی، بچیاں واسطے بنا رہی ہاں ناشتہ۔ اج ماشاءاللہ عید دا دوسرا دن ہیگا تے میں بنا رہی ہاں ناشتہ۔ ناشتے دے وچ جی بن رہیا ہیگا چاہ تے نال رس۔ پہلے چاہ رس جنہاں بچے کھا لون گے، اس توں بعد فیر جو چیز اوہناں آکھے اوہناں نوں پکا کے دیواں گے۔ اللہ پاک ہر دے نصیباں چ خوشیاں نصیب کرے، ہر دی فیملی نوں خوش رکھے تے آباد رکھے۔ باقی جو وی اج the routine ہوگی، تہاڈے نال پوری شیئر ضرور کراں گے۔ تے دودھ جیہڑا نا اتے دیگچی چ پا کے رکھ لیا ہیگا تے ہن وچ ایہناں کو پتی وی ڈال دینے ہیگے تے جیہڑی چینی ہے نا، اوہ وی پا لینے ہیگے۔ تے چاہ جیہڑی نا پک کے تیار ہو گئی گی تے ہن جیہڑا بچیاں نوں پا کے دینے ہیگے، بچے ناشتہ جیہڑا کر لیندے نیں۔ اس توں بعد فیر گھر دیاں ساریاں صاف صفائیاں کراں گے۔ اس توں بعد جیہڑا نا جتنی وی روٹین ہوگی، تہاڈے نال شیئر ضرور کراں گے۔ الحمدللہ چاہ جیہڑی نا بن کے تے بچیاں نے ساریاں ناشتہ کر لیا ہیگا۔ بس ہن میرے جوگی وچ ہن پئی ہیگی۔ ہن میں وی ناشتہ کر لینا، اس توں بعد جیہڑا کچن دے وچ کافی سارا کھلارا پے گیا ہیگا، سارے برتن ایہنے وی دھونے ہیگے، دھو کے پہلے کچن دی صفائی کراں گے، اس توں بعد جیہڑا باقی دے گھر دی صفائی کراں گے۔ باقی جیہڑا نا ناشتہ میں کر لیا ہیگا تے ہن جیہڑے برتن نیں باقی چھوٹے چھوٹے سارے دھو لینے، بس جیہڑی دیگچی چاہ والی اوہ رہ گئی سی، یا گڑوی رہ گئی سی، ایہہ وی دھو لینے۔ دھو کے کڈھ کے سنک جیہڑے نیں صاف کراں گے، کر کے جتنی روٹین ہوگی تے شیئر ضرور کراں گے۔ کم اج کافی سارے کرنے ہیگے۔ کچن دی ساری صاف صفائی کر لئی، برتن وی دھو لینے تے باقی ساری صفائی کر لئی۔ ہن جیہڑا جھاڑو ہے نا، اوہ لا لینے گے۔ جھاڑو لا کے اس توں بعد فیر تپڑی لاواں گے۔ باقی جھاڑو لانا جیہڑا شروع کر دتا، پہلے جھاڑو لا لینی، جھاڑو لا کے اس توں بعد ایہنوں تپڑی لا لواں گی تے باقی فیر بعد صفائی ہو جاوے گی۔ پہلے جھاڑو لا لینی ہے۔ جیہڑا آہ جھاڑو ہے نا آسانی نال بندہ لا لیندا ہے، جیہڑا دوسرا جھاڑو ہے نا تے کمر وی جیہڑے نال درد کرن لگ پیندی ہے۔ باقی اج عید دا دوسرا دن ہیگا، کل تے مہمان بہت زیادہ آئے سی، اج پتہ نہیں آون گے یا نہیں آون گے۔ تے اسی کل کدھرے وی کوئی نہیں گئے سی، اس واسطے نوں کپڑے وی کوئی نہیں چینج کیتے۔ تے بچے وی جیہڑے نا اوہناں نوں رات نوں اسی لے گئے سیگے بھائی اعجاز دے گھرے۔ تے عید ہووے نا تے فیر بچے جیہڑے نانکیاں دے جاندے، دادکیاں دے جاندے ہوندے، ایہہ اگے پچھے نانکے ایہناں دے ہے کوئی نہیں۔ تے فیر اس واسطے کوئی نہیں، باہر کوئی نہیں گئے۔ اک شادی دی مصروفیت چل رہی ہے، اس واسطے بچیاں نوں کدھرے وی اسی گھومن پھرن واسطے نہیں لے گئے۔ تے ساڈا بس گھر ہی سارا کچھ ہیگا۔ تے ہن ایہہ جیہڑا تپڑی شپڑی لا کے اس توں بعد فیر جیہڑا دوپہر دے کھانے دی تیاری کراں گے، صفائیاں گھر دیاں کر کے۔ باقی اک ہور بہت وڈا سرپرائز ہیگا، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ عائشہ بیٹی واسطے گفٹ آیا سیگا، اوہ وی تہانوں اج دکھاواں گے۔ اک واری گھر دے کم سارے آپاں کر لئیے، ویہلے ہو کے تے فیر اوہ تہانوں دکھاواں گے۔ جھاڑو جیہڑا نا اوہ لا لیا ہیگا تے ہن جیہڑیاں ہیگی نا میں کہیا ونڈو صاف کر لینی آں پہلے تاں۔ ونڈو صاف کر کے اس توں بعد فیر تپڑی لاواں گے تے تپڑی پہلے لا لینی آں تاں فیر اتے جیہڑا نا ونڈو صاف کرن لگے کھرے لگ جانے سی۔ اس واسطے میں پہلے ونڈو صاف کر لینا ہے، اس توں بعد فیر تپڑی لاواں گے۔ اوہ والی ونڈو جیہڑی نا صاف کر لئی گئی تے ہن میں آکھیا آہ جیہڑا نا کر لیندے آں گے، کیونکہ ایتھے جیہڑا پنکھے لگے ہوئے کوئی نہیں ہیگے تے جیہڑیاں مکھیاں نیں نا، اوہناں بڑا زیادہ تنگ کیتا۔ پنکھے لگے ہوئے نا تاں فیر جیہڑا نا مکھیاں نہیں ہوندیاں ہیگیاں۔ ہن اگر گرمیاں آ رہیاں نیں تے ایتھے جیہڑا نا پنکھے آپاں دو لواواں گے، کیونکہ جیہڑے بچے سارا دن فیر ایتھے منجیاں ڈاہ کے بیٹھے کرن گے۔ اس جگہ دو پنکھے لگ گئے نیں، فیر صحن چ بیٹھے کرن گے۔ باقی دا پورا گھر اپنا صاف صفائی نال رہے گا۔ اک واری صفائی دن وچ کر دتی، باقی پورا صفائی رہے گی۔ تے بچے جیہڑا ایتھے رات نوں فیر گرمیاں وچ ایتھے سوون گے تے دن وی ایتھے رہیا کرن گے۔ تے باقی دا گھر سارا صاف ستھرا رہیا کرے گا۔ تے ہن جنی دیر تک پکھے نہیں لگدے، مکھیاں دا ایہہ حال ہونا ہے۔ تے ہن جیہڑی سیڑھی دی گرل ہیگی نا، ایہنوں صاف کر لیندے آں گے۔ صاف کر کے فیر سیڑھی دے اتوں وی تپڑی لاواں گے تے جیہڑی ہیگا نا فرش توں وی تپڑی لا لواں گے۔ سکا سنیھا کپڑا ہیگا، ایہدے نال صفائی جیہڑی نا بڑی اچھی طرح ہوندی ہے۔ سیڑھی صاف کردی کردی میں اتے آئی آں گی تے نور فاطمہ جیہڑی نا اتنے بیری توں بیر لاہی کھڑے گے۔ جیہڑا اوہ پیپ ہے نا، پیپ نوں اتے جیہڑا نا مار کے نا تے لاہی کھڑوتے نیں۔ ماریا تے نور دوویں جنیاں۔ کڈے پیارے پیارے فریش فریش بیر ہیگے، لال لال۔ اگے سکول وچ چلیاں جاندیاں سی تے اج چھٹی ہیگی نا عیداں کر کے، تے ایہہ جیہڑا اتے آ تے موج مستیاں کر رہیاں گیاں، بیر لاہ رہیاں گیاں۔ جی جیہڑے نا اوہ وی کپڑے پھیر لینے آں گے، صفائی کر لینے آں گے۔ کر کے اس توں بعد جیہڑا نا تہانوں سرپرائز وکھاواں گے کہ کیہڑے کیہڑے گفٹ آن گے، اوہ تہانوں وکھاواں گے تے تہاڈے نال شیئر کراں گے۔ تے باقی فیر جیہڑا دوپہر دا کھانا ہی بنانا ہے، ہالے تک جیہڑا دوپہر دا کھانا بنایا اوہ وی تہاڈے نال شیئر ضرور کراں گے۔ باقی سارے گھر دے وچ جیہڑا نا جھاڑو لا لیا گا، ہن بس جیہڑی تپڑی ہے نا، ایہہ لاواں نا، تپڑی لا کے تے اس توں بعد جیہڑا تہانوں جیہڑے سرپرائز گفٹ ہیگے نا، اوہ وکھاواں گے، اوہ تہاڈے نال شیئر کراں گے۔ پہلے آپاں تپڑی لا لیندے ہاں، فیر بہہ کے نا تے انڈے اوہ جیہڑے نا تہانوں وکھاواں گے، اونی دیر تک تپڑی جیہڑی نا سک جاوے گی، خشک ہو جاوے گی۔ سارے صحن دے وچ ایہنوں تپڑی لا دینے آں، فیر جیہڑا نا خشک ہو جاوے گی تھوڑا۔ بچیاں نوں 10-20 منٹ جیہڑا اندر بٹھانا پوے گا، کیونکہ بچے اج گھرے ہیگے، اگے سکول چلے جاندے سی، اس کر کے 10-15 منٹ جیہڑا نا اندر بیٹھے رہن گے، اونی دیر تک خشک ہو جاوے گی۔ تے باقی آپاں گھر دے سارے جیہڑے کم ختم کر لئے گے۔ ہن میں ویہلی ہو گئی ہاں گی، بس دوپہر دا کھانا ہی بنانا ہے، اوہ میں ہن بعد وچ بناواں گے۔ کافی سارا اپنے بھیناں بھائی نوں ویٹ کرا لیا۔ ہن جیہڑے گفٹ ہیگے نا، ایہہ دکھا دینے ہیگے اوپن کر کے۔ تے باقی جیہڑے نا گفٹ بہت پیارے ہیگے تے ایہناں نوں آپاں کھولنے ہیگے، کھول کے تہاڈے نال شیئر کرنے ہیگے۔ پہلا گفٹ تاں ہیگا ایہہ والا، جیہڑا نا سلائی کرن والی مشین ہیگی، ماشاءاللہ۔ ایہہ دیکھو، بہت ہی پیارا گفٹ ہیگا۔ ایہہ وی انگلینڈ توں اک بہت ہی پیاری جیہڑی نا فیملی ہیگی، جنہاں ایہہ گفٹ عائشہ بیٹی واسطے بھیجیا ہیگا۔ اللہ پاک اوہناں دے کاروبار چ برکت پاوے، اللہ پاک اوہناں نوں ڈھیروں خوشیاں دیوے، اللہ پاک اوہناں نوں ہمیشہ ہسدیاں مسکراندیاں رکھے کہ میری بیٹی واسطے اتنا پیارا گفٹ بھیجیا ہیگا۔ اللہ پاک اوہناں دے بچیاں تے ہی رحمت کرے۔ باقی جیہڑا نا دوسرا گفٹ وی تہانوں دکھانے آں گے۔ اپنے شادی دے دن وی ہن بالکل نزدیک آ گئے ہیگے۔ 4 تاریخ نوں، انگریزی دی جیہڑی 4-5 تاریخ ہے نا، اس نوں اپنی شادی ہیگی۔ چن دی 14 ہووے گی تے انگریزی دی جیہڑی ہیگی نا تاریخ، اوہدے 5 تاریخ ہووے گی۔ باقی آہ جیہڑا نا چھت والا پکھا لیاندا سیگا، ایہدے جیہڑے آہ پر ہیگے، ایہہ وی تہانوں کھول کے وکھانے آں۔ ایہہ وی اسے فیملی دی طرفوں ہیگا، ایہہ دوویں گفٹ اسے فیملی دی طرفوں ہیگے انگلینڈ توں۔ بہت پیارے پیارے گفٹ اوہناں میری بیٹی واسطے بھیجے نیں۔ اللہ پاک اوہناں نوں ہور زیادہ توں زیادہ دیوے، اوہناں دے کاروبار دے وچ برکت پاوے۔ آہ ایہدے پکھے دے پر ہیگے تے باقی جیہڑا پنکھا ہیگا اوہ وی تہانوں دکھانے ہیگے۔ ایہہ ہے بھئی ایئر کولر وی ہو گیا، چھت آ پنکھا وی ہو گیا۔ ہن باقی بس جیہڑا نا فریج رہندی ہیگی، اوہ اللہ سوہنے نے چاہیا میری بیٹی دے نصیباں دی ہے تے انشاءاللہ اوہ وی لے لواں گے۔ باقی تقریباً باقی رہ گئے گے شادی دے 13 دن، کیونکہ کل دا دن وی گیا، اج دا دن وی گیا، 14 دی ہیگی تے باقی 12 دن رہ گئے گے شادی دے وچ۔ باقی صرف اور صرف 12 دن رہ گئے گے۔ چھوٹیاں چھوٹیاں چیزاں کافی ساریاں ہالے لین والیاں ہیگیاں، شاپنگ کرن والی ہیگی۔ انشاءاللہ جیویں جیویں شاپنگ کردے رہواں گے، تہاڈے نال شیئر ضرور کراں گے۔ تے ایہہ والا آ گیا جی پکھا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیارا ہیگا۔ اللہ پاک میری بیٹی دے نصیباں چ کرے۔ ماں باپ تاں بڑے شوقاں نال تے چاواں نال چیزاں بنا بنا کے دیندا ہے کہ آہ چیز وی اسی اپنی بیٹی واسطے لوی، ساڈی بیٹی ہنڈاوے گی۔ اللہ پاک میری بیٹی دے ہنڈاونا نصیب کرے، اللہ پاک نصیب اچھے کرے۔ تے چیزاں تے جیہڑیاں نا سکھ سکون ہووے نا گھر دے وچ، تے چیزاں تے جیہڑیاں نا ساری زندگی بندیاں ہی رہندیاں تے ماں باپ دیندا ہی رہندا ہے۔ جنی دیر تک ماں جیندی ہووے نا، اونی دیر تک پیکے گھروں چیزاں آندیاں ہی رہندیاں ہیگیاں۔ جدوں میری ماں زندہ ہوندی سی نا، تے اسے طرح ہر چیز، مینوں کسے چیز دی کمی نہیں ہوندی سی۔ عید وی آنی نا، تاں فیملی دے کپڑے لینے، تاں سب توں پہلے میرے لیندی سی تے بعد وچ باقی میرے بھیناں بھائیاں دے لیندی سی۔ کہندی سی، میری بیٹی ایہہ نہ سوچے کہ میرے نال ویاہ دتا تے میرا گھر چ حصہ نکل گیا ہے۔ باقی جو اللہ سوہنے دی مرضی ہیگی، اللہ پاک ہر دی ماواں نوں تندرستی اور سلامتی دیوے، اللہ پاک ہر دے اُتے ماں دا سایہ جیہڑا نا اوہ سلامت رکھے۔ باقی جیہڑا ایہہ ہیگے سی اپنے اج دے گفٹ، تے باقی وی جو جو چیزاں لئیاں، جو جو خرید کیتی، اوہ تہاڈے نال شیئر ضرور کردے رہواں گے۔ ہالی اپنی کافی ساری شاپنگ رہندی ہیگی۔ چھوٹے چھوٹے برتن جیہڑے ہیگے، پلاسٹک دا ٹب ہو گیا، پلاسٹک دی بالٹی ہو گئی، جس طرح کوئی پورا سیٹ ہوندا ہیگا۔ اوہ آپ وی ہالی لون والا ہیگا۔ جیہڑی بوتل چاہ والی ہیگی، اوہ وی لون والی ہیگی۔ ہالی کافی سارے جیہڑے نا چیزاں رہندیاں چھوٹی چھوٹی جیہڑیاں لینیاں ہیگیاں۔ ہالی جیہڑے نا کپڑے، جتیاں، اوہ سارا کچھ اسی لینا ہیگا۔ انشاءاللہ اللہ سوہنے نے چاہیا تے جیویں جیویں شاپنگ کیتی، ہر شاپنگ تہاڈے نال شیئر ضرور کیتی کراں گے۔ ہن اپنا جیہڑا وی ولاگ آیا، شاپنگ دا ہی آیا کرے گا، کیونکہ ہن شادی دے دن تھوڑے رہ گئے گے تے آپاں شادی دے تک شاپنگ ہی کرنی ہیگی۔ جیہڑی جیہڑی چیزاں شاپنگ کر کے لے آنی ہے، تہاڈے نال شیئر ضرور کیتی کراں گے۔ باقی اللہ سوہنے نے چاہیا تو ضرور۔ باقی آپاں ایہناں نوں اوسے طرح ہی جیہڑا نا پیک کرنا، کر کے رکھنے آں گے۔ ایہدا ادھر ماریا کتھے گیا؟ باقی ماریا تے نور جیہڑیاں نا اوہ گڈیاں نال کھیڈ رہیاں ہیگیاں۔ ایہناں نوں چھٹیاں ہیگیاں تے موج مستیاں کر رہیاں نیں۔ ایہہ آ کہ ہن نور نوں باہر نہیں جانا پیندا ہیگا، ماریا نا ایتھے گھرے کھیڈدی رہندی ہے۔ اگے نور نوں باہر جانا پیندا سی، سہیلیاں نوں بلانا پیندا سی، اوہناں نال کھیڈدی سی۔ نالے تے اوہ کھیڈدیاں وی آ، سکول وی جاندیاں، ٹیوشن وی جاندیاں۔ نور سہیلی وی مل گئی تے چھوٹی جیہی بھین وی مل گئی۔